السلام علیکم گائز، سب نوں میری طرفوں سلیم سیانے دا سلام ہووے۔ اپنی پوری ٹیم نوں لیا کے تہاڈے اگے کھوا دتا ہے گائز۔ تے تسی سب ماشاءاللہ ساڈے نال پیار محبت بڑی کر رہے نیں، ساڈے چینل نوں تسی ویکھ رہے نیں، لائک we کر رہے، سبسکرائب وی کر رہے نیں اور بیل آئیکن دی گھنٹی نوں دبا رہے نیں تے سانوں بڑا خوشی ہیگی ہے بھئی تسی ساڈا چینل ویکھ رہے نیں، تہاڈے پیار محبت سانوں بڑی مل رہی ہے ماشاءاللہ۔ اے ٹائم تسی سبسکرائبر سانوں دے رہے ہو تے تہاڈے اسی شکر گزار ہیگے آں۔ تے ہک راز تہاڈے اگے ہیگا جیہڑا ساڈا لکیا ہویا ہیگا، اج تہاڈے اگے شامل کرنا ہے، کیونکہ اوہ ساڈی ٹیم جیہڑی ہیگی ہے اے ٹائم ساڈے نال شامل ہو چکی ہے۔ پرویز ٹی وی 99 ساڈے پہلے چینل دا ناں ہیگا، اوہ ماشاءاللہ ساڈا چینل، تسی ساڈے نال اوہ پیار محبت بڑی کیتی ہیگی ہے۔ تے چوہدری محسن نال تہاڈا تعارف کراواں گے، چوہدری محسن تہاڈے نال تعارف آپ خود کران گے اپنا۔ السلام علیکم گائز، کی حال چال ہے؟ میں تہاڈا اپنا محسن چوہدری ٹڈا تے تسی مینوں ویکھدے نیں این بی ٹی وی تے، اور پرویز ٹی وی ساڈا پرانا چینل ہے۔ آ ساڈے بھائی پیارے سلیم سیانا، اور اوندا نام تاں تسی جاندے ہو، نیا نام تاں جاندے ہو، سو اوندا نام ہے گڈو۔ ایہہ پرویز ٹی وی تے کم کردی رہی ہے، ماشاءاللہ بہت اچھے ایکٹر ہن۔ اور میں کجھ دناں دا ہک علیحدہ کم کردا سی، ہن رل کے انہاں نال کم کر رہیا۔ انشاءاللہ تعالیٰ اس لاچی ٹی وی نوں اگے ودھان دی کوشش کراں گے۔ تہاڈا ساتھ چاہیدا ہے، تہاڈیاں محبتاں چاہیدیاں۔ سلیم سیانا، ہن تسی گل کرو۔ چوہدری محسن تہانوں جو کجھ آکھ چکیا ہے، ایہہ انشاءاللہ تعالیٰ حقیقت ہیگی گل۔ واقعی اسی تہاڈے نال پیار محبت نال پیش وی آ رہے ہیگے آں تے ماشاءاللہ ہر اک ویڈیو تہاڈے تک پہنچائی جاسی، چنگی توں چنگی ویڈیو پہنچائی جاسی۔ استاد لکے صاحب وی ساڈے نال اس ٹائم آ گئے نیں، ساڈے نویں ایکٹر ہیگے نیں، ماشاءاللہ انہاں نے ساڈے نال ہن کم کیتا ہے تے ماشاءاللہ انہاں نے بڑا رول پیارے دتے ہیگے نیں۔ انہاں دی پہلی ویڈیو جیہڑی ہیگی ہے اج ساڈی، کل اپلوڈ اسی کراں گے انشاءاللہ تعالیٰ، تسی ماشاءاللہ ویکھو گے۔ پاکستان زندہ باد۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔